اللہ دے نبی نے مدینہ منورہ دے اندر ایک بندے کولوں قرضہ لے لیا، نبی پاک نے قرضے دا ٹائم مقرر کر لیا کہ فلاں وقت تے میں قرضہ واپس کر دیاں گا۔ اجے وقت نہیں آیا، اے یہودی جن دے کولوں قرضہ لے آگئے ہیں، میرے نبی کو آگئے ہیں، مسجد نبی اندر آئے آندہ اللہ دے نبی جی میرا قرضہ واپس کرو، میرا قرضہ واپس کرو۔ آپ فرماندے نے یہودی آجے ٹائم نہیں آیا، تیرے ٹائم تے تیرا قرضہ میں محمد واپس کر دیاں گا۔ نبی پاک کہندے نے میں لوٹا دیاں گا، کہندہ نہیں نہیں میں ہونے ہی لے کے جانا ہے۔ آپ فرماندے نے ضد نہ کر، ٹائم آئے گا میں محمد قرضہ واپس کر دیاں گا۔ اللہ اکبر۔ میرے دوستو گل سن لو ذرا دھیان نال، اج ساڈے بھی آپس اندر لین دین ہوندے نے، اج لوگ مشہور کردے نے جے کسے نال گوانی ہے تے اونوں پیسے دے دیو، کسے نال گوانی ہے تے اندے نال لین دین کر لو۔ اللہ اکبر۔ پر میرے نبی اے ہو جے نہیں سی، نبی پاک فرماندے نے یہودیا ٹائم آئے گا محمد کو لو آ کے اپنا قرضہ لے جائیں۔ یہودی کہندا نہیں نہیں، انہیں میرے نبی دے گلے اندر اپنا صافہ ڈال دیتا ہے، انج کر کے وٹ دینے شروع کر دیتا ہے۔ سیدنا عمر بن خطاب میرے نبی دے کول کھڑے ہوئے نے، عمر نے تلوار میں آنچو کڈ لئی، کہندے نے اللہ دے نبی جی اجازت دے دیو میں اس گستاخ دا ساری قلم کر دیاں۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے عمر نہیں نہیں اینو مارنا نہیں، اندے نال جھگڑنا نہیں، اندے نال آپاں لڑائی نہیں کرنی، تو ایندا قرضہ بھی واپس لوٹا دے تے جنہ قرضہ دینا انیاں کھجوراں نال اضافی بھی دے چھڈ۔ حضرت عمر بن خطاب نے کھجوراں دے دیتیاں، قرضہ بھی موڑ دیتا، اضافی کھجوراں بھی دے دیتیاں۔ عمر فرماندے نے اللہ دے نبی جی قرضہ تے دینا ہی دینا سی، اضافی کھجوراں کیوں دیتیاں جے؟ آپ فرماندے نے عمر جڑا تینوں اندے اتے غصہ آیا ہے ان دے بدلے اندر میں محمد نے نو کھجوراں دے چھڑیاں نے، تو اندے تے غصہ کیتا ہے میں اندہ بدلہ چکان لئی، انہوں تے ساڑے تے غصہ آیا کیونکہ اسی اندہ قرضہ دینا سی، اندہ قرضہ دے دیتا تے سانو غصہ بلا وجہ آیا، اس واسطے کھجوران دیتیاں نے تاکہ اس بندے اتے جڑا سانو غصہ آیا اللہ سانو معاف فرما دے۔ اللہ اکبر۔ تے یہودی بھی ساریاں گلاں سندا پیا سی، کہندا اللہ دے نبی جی میں کوئی اس واسطے تے نہیں آیا کہ میں کھجوراں لے جاواں، میں قرضہ لے آواں، اضافی کھجوراں لے لاں۔ دل تے ہاتھ رکھ کے گل سن لئی، یہودی نے میرے نبی دی گل سنیے، میرے نبی دا عمل ویکھے ہے، میرے نبی دا پیار ویکھے ہے، میرے نبی دا اخلاق ویکھے ہے، میرے نبی دا حسن اخلاق ویکھے ہے۔ تے یہودی کہندا اللہ دے نبی جی جڑیاں اضافی کھجوراں دیتیاں جے اے بھی رکھ لو، تے جڑیاں کھجوراں مینوں قرضے والیاں واپس کیتیاں جے اے بھی رکھ لو۔ میں تورات تے انجیل اندر پڑھیا سی جڑا آخری نبی ہوئے گا اوندا حوصلہ ہی بڑا ہوئے گا، او بڑے پیار والا ہوئے گا، بڑیاں محبتاں والا ہوئے گا۔ اللہ دے نبی جی میں تے ازمان آیا سی، میں آزما کے ویکھ لے آئے واقعی جنہ پیار توڑے اندر ہے دنیا اندر کسے اندر بھی نہیں ہو سکتا۔ میں نو کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو۔ یہودی نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا تے میرے رب دے قرآن دی بات سچ ثابت ہو گئی۔